جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں خیر عافیت نال ہون گے۔ جناب حاضر ہوئے آں اج بلے نوں لے کے جناب منڈی بہاؤالدین دے اک ایریے دے وچ۔ ثمر بھائی نیں، ثمر عباس، تے میں کہیا اٹلی رہندے آ۔ بھائی نال ساڈے نال رابطہ ہویا جناب، تے بلے دا اک دو بندیاں نال پہلے وی گل بات چلی سیگی۔ مہرحال اک نے کہیا جمعے نوں پیسے بھیجاں گا، اک نے کہیا جی میں بھیجدا کردا۔ خیر، کسے نے گل کنفرم نہیں ہوئی۔ اللہ جاندا، جتھے جانور دا رزق لکھیا ہووے، منٹاں سکنٹاں دی گل بات ہوندی، اوتھے پہنچ جاندا جناب۔ تے اج اسیں جمعۃ المبارک دن صبح the time 11، 11:30 وجے جناب ایتھے منڈی بہاؤالدین پہنچ گئے آں۔ ایہہ اوہناں دے بھائی نیں جناب جیہڑے پاکستان نیں، تے ایہناں دے اسیں حوالے کر دتا جناب۔ باقی گل بات تہانوں ایہناں نال ملوانے آں۔ ایریا کیہڑا وا منڈی بہاؤالدین دا، پنڈ کیہڑا وا، جس جگہ تے اسیں بلے نوں لے کے آئے آں جناب، تے تہانوں ملوانے آں بلے دے نویں مالکاں دے نال تے جاندے آں نالے پنجابی شوق دے بارے ایہناں دی کی رائے اے، کی کمنٹس کردے نیں جناب عالی۔ تے تاکہ جیہڑے کوئی نویں دوست ویر چینل تے آندے نیں، پہلی دفعہ ویڈیو ویکھدے نیں، اوہناں نوں ویکھ کے پتہ چل جاوے جناب کہ کی صورتحال آ، کیسے بندے نیں، کیسا کم کردے نیں۔ بھائی نال ملوانے آں۔ ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو، چینل سبسکرائب کریو تے پیارا جیہا سوہنا جیہا کمنٹس کر کے دسیو اج دی ویڈیو کیسی لگی جی۔ جی السلام علیکم جی۔ جی وعلیکم السلام جناب، کیا حال نیں؟ ٹھیک ہو؟ شکر اللہ پاک دا۔ لالا جی، سب توں پہلے تے اپنا نام دسیو تے فیر اپنا علاقہ دسیو۔ جی، میرا نام ہے رجب علی۔ جی۔ تے ضلع منڈی بہاؤالدین ہے، گاؤں ساڈا چیلیاں والا جناب۔ چیلیاں والا؟ جی، چیلیاں والا جناب۔ جی، ٹھیک ہو گیا۔ جی۔ تے رجب بھائی، کل تہاڈے بھائی نال، ثمر عباس نال ساڈا رابطہ ہویا جناب، ٹھیک ہے، شام ٹائم۔ اوہناں نے جناب جیہڑا ساڈے کول آہ بلا بدھوایا سی جناب، بلے دی گل کیتی، ٹھیک ہے، تے اسیں اج لے کے جناب تہاڈے کول پہنچ گئے آں۔ جی۔ سب توں پہلے تے دسو کہ اوہی چیز آ جیہڑی ویڈیو دے وچ ویکھی سی جناب؟ بالکل اوہی چیز ہے جناب، پہنچ گئی ہے۔ پہنچ گئی ہے جناب، خیر سلامت پہنچ گئی ہے؟ خیر خیریت نال، بالکل اوہی چیز ہے جیہڑی ویکھی سی، اوہی چیز ہے۔ ہاں جی۔ تے تسلی ہے تہاڈی جناب عالی، تسیں گھر بیٹھے آں تے شے لے کے تہاڈے گھر پہنچ گئے جناب، ٹھیک ہے۔ جی، جی۔ ہاں جی، تے اس گل دی وی سانوں بڑی خوشی ہوندی ہے کہ جناب لوک ساڈے تے یقین کردے نیں، اعتماد کردے نیں، ٹھیک ہے۔ جی، جی۔ تے سانوں وی اس گل دی خوشی ہوندی ہے کہ اسیں وی یار اوہناں دا جیہڑا اعتماد آ اوہ قائم رکھیے۔ تے ایہہ بلا بدمعاش جناب بیٹھا جے، ٹھیک ہے، چیک کر لوو، ریسٹ کر رہیا جے، کھانا شانا ایہنے کھا لیا جی۔ ایہناں نے آؤندیاں سار ای ایہناں نوں پانی شانی پایا۔ ہاں جی۔ پنجے شنجے جناب۔ آؤندے سار ای بلے دی خدمت شروع ہو گئی۔ ہاں جی۔ ایہہ ثمر بھائی نے میرے خیال رات دا سوچ کے رکھیا سی۔ جی، جی۔ ایسے طرح ای نا؟ جی، جی، جی جناب۔ ہاں جی، بالکل اوہناں نے حکم کیتا سی کہ تسیں ایہدا بندوبست کر رکھو۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ نہیں، انشاءاللہ تعالیٰ راضی ہو جائے گا اللہ دے حکم نال، نالے ایتھے رکھوالی وی بڑی اچھی کرے گا۔ جی۔ ایہدے جدوں اپنے پرائے دے نوں پچھان ہو گئی نا، جی۔ تے ویسے وی جگہ وی ٹھیک ہے، ٹھنڈی جگہ، سکون نال بیٹھا رہے گا۔ ہاں جی۔ جی، جی۔ تے تہانوں وی رجب بھائی شوق ہیگا کہ شوق نہیں ہیگا؟ جی، شوق ہے سانوں۔ شوق ہیگا جی؟ جی، ہے شوق جی۔ تے دسو ہاں ذرا، تسیں جانور ویکھیا جے اپنی نسل دے وچ، گلٹریاں دے وچ، تہانوں کداں دا لگدا، چنگا کہ ماڑا جے؟ جی، بہت چنگا، پیارا ہے۔ سوہنا وی ہے، بولا وی نہیں ہیگا۔ اے بلیا، اے بلیا، اے بلیا، شاباش، چیک کر، چیک کر، چیک کر، چیک کر بلیا۔ شاباش، لے۔ اے شاباش، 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 شاباش بلیا۔ چیک کر، چیک کر۔ بلیا، چیک کر۔ اے بلیا۔ ویکھدا جی؟ اے بلیا، شاباش۔ چل، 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 چل۔ چیک کر۔ ادھر۔ شاباش۔ اے۔ شاباش بلیا۔ شاباش۔ چیک کر۔ دیکھیا جی؟ جی ہاں۔ پورا کرنٹ ہالے ایہہ میری واسطے لگا وا 2-4 دن۔ رجب بھائی، تہاڈے نال جدوں سیٹ ہو جائے گا، عادت ہو جائے گی، آہستہ آہستہ ٹھیک ہو جائے گا جی۔ گھر دیاں جیاں دا پتہ چل جائے گا۔ جی۔ تے ادھر آ نکے، ادھر آ۔ ادھر آ دوست۔ ایہہ جی رجب بھائی دا چھوٹا بھائی ہے تے ایہہ ادھر سامنے آ، سامنے، سامنے۔ ایہہ جی بھنیا ہے میرا۔ ہاں جی، بھنیا تہاڈا؟ بھنیا جی۔ تے پسند آیا جی تینوں؟ ہاں جی، کداں دا لگا جی؟ پھڑ ہاں ہتھ لا۔ سنگل پھڑ ہاں۔ ڈریں نہ، ڈریں نہ، کچھ وی نہیں کہندا، کچھ وی نہیں کہندا۔ میں دکھانا چاہنا کہ ایہنوں بچہ وی پھڑ لوے، فیر وی کچھ نہیں کہے گا، جد تک ایہنوں اپنے جیاں دی پچھان ہو گئی، ٹھیک ہے۔ بہرحال زیادہ ہلے لاگے نہیں جانا ہیگا جانور، خاص کر روٹی کھاندے لاگے نہیں کدی وی جانور دے ایداں جانا۔ نواں جانور ہوندا وا، جد تک کوئی شے وی کھاندا ہووے، اوہدے قریب نہیں جانا۔ کی پتہ جانور دے موڈ the, کیہڑے ویلے اوہنوں غصہ آ جاوے۔ ویسے ایداں دا ہے نہیں گا قطعاً نہیں، مگر فیر وی کسے نویں جانور دے لاگے نہیں جانا۔ ہاں جی۔ ہن میں تے لے کے آنا، میں فیر وی عادت پاؤندا واں، کھواندے ہوئے نا ماڑا ہتھ ہتھ پھیردا، جانور نوں عادت ہو جاندی ہے۔ نہیں تے اس طرح تسیں کوئی خوراک پائی تے لاگوں لنگھے جانور پے جاندا ہے۔ تے رجب بھائی، بے فکر ہو کے رکھو ایہنوں جناب، فیملی چ رکھو، بچیاں چ رکھو، انشاءاللہ تعالیٰ تہاڈا شوق وی اچھا ہوئے گا تے تہاڈی رکھوالی وی اچھی کرے گا۔ جی، بالکل صحیح جناب۔ تے بہت شکریہ جناب ثمر بھائی دا وی تے تہاڈا وی جناب عالی، تسیں ساڈے تے یقین کیتا، تہاڈے پیار محبت دا بہت شکریہ جناب۔ اسیں تہاڈے کول پہنچے جناب، گھر تہاڈے شے لے کے۔ سانوں وی خوشی ہوندی ہے کہ جناب ساڈے تے جدوں کوئی لوک یقین کردے آ، تے فیر ساڈا دل وی کردا کہ اوہنوں اچھی چیز دئیے، جو دکھایا کسے نال دو نمبری نہ کریے، تاکہ جیہڑے کوئی نویں لوک وی نیں، کیونکہ اج تہانوں پتہ آن لائن ٹھگی فراڈی وی بڑی ہوندی ہے۔ لوک دکھاندے کچھ ہور آ، دیندے کچھ ہور آ۔ تے مگر ساڈے چ ایہہ چیز نہیں ہیگی۔ تے دعاواں چ یاد رکھیو، ٹھیک ہے، ہسدے وسدے رہو فیر۔ ٹھیک ہے بلیا، فیر ادھر نوں منہ کر۔ ٹھیک اے، بلے دی جی آخری ویڈیو چینل تے۔ باقی ثمر بھائی نے آ جانا ان شاء اللہ اگلے مہینے، تے کہندے سی آ کے تہانوں فیر ویڈیو بنا کے بھیجاں گا، تے تسیں اپنا جیہڑا ہیگا اوہ وی چینل تے لائیو۔ فیر ایس نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ فیر اللہ حافظ۔